نوجوان ایک دن لکڑیاں لے کے آ رہا تے بغداد دی گلی چ گزرے تے ادھر حضور غوث پاک بھی گزر رہے. اس نوجوان نے اس طرح لکڑیاں دا گٹھا اٹھایا تے جدوں نگاہ پئی نا حضور غوث پاک دے چہرے تے آ میرے ول ویکھیا جو نے اس طرح کر کے چہرے تے کپڑا کیتا تے گلی بدلی تے دوڑ لگا دیتی. او جدوں دوڑیا تے غوث پاک دی نگاہ او دے تے پے گئی تے جدے تے پے جے غوث پاک دی نگاہ او دی تے قسمت سنور گئی نا. غوث پاک نے اپنے مریداں نو فرمایا پکڑ کے لے آؤ. مرید جا کے جڑے ویلے پکڑ کے لے کے آئے آپ نے فرمایا میں سیدہ ولی ہوں دنیا میں نو ویکھن نو ترس دی ہے تو میں نو چھوڑ کے لگا جا رہے ہیں. انہیں ہاتھ جوڑ کے اکھیاں بند کر کے عرض کی تھی کہنے لگا سونیا تیرے ولی تے سید سونیوں چ فرق کوئی نہیں پر میں کسے ہور ولی دا مرید ہوں. جے میں دو گھڑیاں تینوں ہور ویکھ لیندا اپنا پیر چھڈ کے مینوں تیری غلامی کرنی پے جانی. ایسی دی عقیدت اپنے بابے لال کہنے لگا میں تے تانوں اس واسطے نہیں ویکھیا کدھر مینوں اپنا پیر نہ چھڈنا پے جاوے. غوث پاک نے جدوں دی عقیدت ویکھی تے آپ نے فرمایا بھائی تیرا پیر کون ہے؟ انہیں آخیا جی نال دے محلے وہ جڑا جلایا نہیں جڑا کپڑے بناندا او میرا پیر. غوث پاک نے اس طرح اکھ بند کیتی مراقبہ کیتا ویکھیا او تے ولی ہی نہیں او دے کول تے ایسا کھاتا ہی کوئی نہیں. آپ نے فرمایا بھائی وہ تے ولی ہی نہیں تو دا کیویں مرید ہے؟ انہیں آخیا جی حضور وہ ولی ہے یا نہیں میں پیر دا مرید ہاں. میری عقیدت سچی ہے نا. غوث پاک نے انہوں پھڑ کے سینے دے نال لایا فرمایا او تے دین جوگا نہیں پر تیری عقیدت سچی ہے تو کیوں خالی رہے. کوئی نگاہ کر کے انہوں ولی بنا دیتا او دی عقیدت ایڈی پکی سی ہاتھ جوڑ کے کہنے لگا بابا جی اب مینوں دتا جے میرے پیراں نوں وی دیو. اوتھے ہی نگاہ کر کے میرے غوث نے انہوں بھی ولی بنا دیتا تے فرمان لگے اساں کیڑی ولایت کدھروں لین جانی ہے اساں تے دیوے نال دیوا ہی پالنا.